پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ پاکستانی عوام اج اپنا یوم دفاع مناندے ہوئے مقبوضہ جموں کشمیر وچ غاصب بھارت کے خلاف برسر پیکار کشمیری عوام دے نال مکمل یکجہتی دا اظہار کر دی ہے۔ پاکستان اور مقبوضہ جموں کشمیر وچ اپنی سرحداں دے دفاع وچ پاک افواج دی لازوال اور بے مثال قربانیاں کو خراج تحسین پیش کرنے دے واسطے یوم دفاع منایا جاتا ہے۔ ہر سال 6 ستمبر کو اہل پاکستان دنیا کو یہ یاد دلائے ہیں کہ تنازع کشمیر تکمیل پاکستان دا نامکمل ایجنڈا ہے جس کو ہر حال وچ پایا تکمیل تک پہنچایا جا سی۔ پاکستانی عوام اج یوم دفاع دے موقع دے اوتے کشمیری عوام دی عظیم جدوجہد آزادی دے واسطے اپنی غیر متزلزل حمایت دا یقین دلائے ہیں۔ کشمیری عوام اور اہل پاکستان ایک دوے دے نال مضبوط مذہبی، تاریخی، ثقافتی اور جغرافیائی رشتیاں وچ بدے ہوئے ہیں۔ بانی پاکستان قائد اعظم محمد علی جناح ہوراں سن بجا طور دے اوتے مقبوضہ جموں کشمیر کو پاکستان دی شارہ قرار دتا سا۔ دنیا دی کوئی بھی طاقت مقبوضہ جموں کشمیر کو پاکستان دا جائز اور قانونی حصہ بننے تھی نہیں روک سکتی۔ اہل پاکستان سن مقبوضہ جموں کشمیر دے باہمت عوام کو کدے تنہا نہیں چھوڑیا اور مستقبل وچ بھی نہ چھوڑ سن۔ جو کچھ بھی ہو جلے پاک فوج مقبوضہ جموں کشمیر دے مظلوم لوکاں دی حمایت دے واسطے کسی بھی حد تک جانے دے واسطے تیار ہیں، جس دا اظہار ماضی وچ کئی بار کیتا جا چکا ہے۔ پاکستان دے بہادر بیٹے مملکت خدا داد پاکستان دے نال نال مقبوضہ جموں کشمیر وچ اپنے پائیاں اور بہناں دے دفاع دے واسطے تیار ہیں اور او خون دے آخری قطرے تک اپنی سرزمین دی حفاظت کرنے دی بھرپور صلاحیت اور اہلیت رکھتے ہیں۔ 1965 وچ آج ہی دے دن بھارت سن بغیر کسی اعلان کیتے رات دے اندھیرے وچ لا الہ الا دے اوتے ایمان رکھنے والی قوم دے اوتے حملہ کیتا سا۔ پھر دنیا سن دیکھ کے دا کہ پاک افواج دے شہینہ سن جڑا حشر بھارت تا کیتا او تاریخ دا حصہ بن چکیا ہے، جس وچ پاک فضائیہ دے پائلٹ MM عالم سن 7 ستمبر کو صرف 1 منٹ وچ بھارت تے 5 طیارے مار کے زمین بوس کر دیتے آسے۔ لاہور وچ ناشتہ کرنے دے خواب دیکھنے والے آج بھی اپنے زخم چٹ رہے ہیں۔